پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس لاہور وچ پنجابی میڈیا گروپ ولوں پنجابی نثر تے کہانی کاری دے بے تاج بادشاہ امین ملک ہوراں دی پہلی برسی دے موقع تے ہیرکھ اکٹھ کیتا گیا، جیہدے وچ ماں بولی نال جڑے وڈے وڈے ناواں نے بھرویں رلت کیتی۔ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے تقریب نال خطاب کردیاں ہویاں امین ملک ہوراں دے نال گزرے ہوئے ویلے تے تفصیلی جھات پائی۔ اج دی ایہہ تقریب، اج دا اکٹھ، اسی اوہناں دی انتقال دے 1 سال بعد پہلی برسی دے موقع تے پنجابی یونین ولوں کیتی گئی اس تقریب دا اہتمام کر رہے ہاں۔ اور میں سمجھنا کہ ساڈے واسطے ایس واسطے ضروری سی کہ امین ملک ساڈے اچھے دوستاں چ شامل سی۔ پنجابی یونین دا کوئی کم ہووے، پنجاب ہاؤس دا ذکر ہووے، اوہناں دی پاکستان آمد ہووے یا اوہ لندن وچ ساڈے میزبان ہون، اوہناں ہمیشہ ساڈی عزت افزائی دے نال نال پنجابی دی آبیاری واسطے اپنا پورا کردار ادا کیتا۔ ملک امین صاحب دیاں بہت یاداں نیں اور اوہناں دی یاداں نوں لفظاں وچ سمیٹیا نہیں جا سکدا، لیکن اج دے اکٹھ وچ میں سمجھنا کہ اوہناں دے حوالے نال اسی اپنی محبت، پنجابی واسطے اوہناں دی خدمات اور پنجابی واسطے اوہناں دا کم جیہڑا ہے، اوہدا ذکر ضرور کراں گے۔ اپنیاں اچھوتیاں صحافتی لکھتاں پاروں لوکائی وچ اپنی پہچان بنان والے ندیم رضا، جیہڑے اس تقریب دے مہمان خصوصی وی سن، اوہناں نے اپنے خطاب وچ امین ملک ہوراں دیاں لکھتاں وچ موجود انفرادیت بارے گل بات کیتی۔ کہانی دی سب توں وڈی خوبی کہانی دا کہانی لگنا ہوندا ہے۔ اوہدے چ اوہ تمام جزئیات موجود ہونے چاہیدے نیں جیہڑے کردار تے قاری نوں آپس دے وچ جوڑ کے رکھن۔ امین ملک ہوراں دیاں تمام کہانیاں، ناول، ڈرامے یا منظرنامے، ہر تھاویں قاری کہانی دے کردار نوں اپنے آل دوالے محسوس کردا ہے، اوہدے نال اپنی جڑت دا احساس رکھدا ہے تے اوہنوں انج لگدا ہے جیویں اوہ خود اس کہانی دا اک کردار ہے۔ آصف رضا ہوری، جیہڑے ہر پنجابی لکھاری دے کم تے باریک بینی نال جھات پاندے نیں، اوہناں نے امین ملک ہوراں دیاں لکھتاں وچ موجود کرداراں اتے اپنے وچار سانجھے کیتے۔ اوس طبقے دی نمائندگی کیتی ہے اوس کہانیاں دے وچ اوہنے کہ جیہڑا ساڈیاں اکھاں توں پروکھے ہے۔ اسی عام طور تے اوہناں نوں چھڈ دینے آں، کرداراں نوں دیکھدے نہیں، پر امین ملک دی ایسی اکھ سی جیہڑا اوہ نکے نکے معاملات نوں کہانی دے نکے نکے پاتر چندا سی۔ اور ایہہ حصے بہت گھٹ لوکاں دے گل آؤندی ہے کہ بولی دا وی ایڈا پیڈھا بندہ ہووے اور لکھن دے وچ اوہدی، تسی ویکھو گے، اوہدا طرز بیان ہی دوسریاں نالوں بالکل ڈفرنٹ ہے۔ وائس چیئرمین پنجابی میڈیا گروپ بلال مدثر بٹ ہوری، جیہڑے پنجاب ہاؤس وچ ہون والی ہر تقریب دے انعقاد نوں یقینی بناندے نیں، اوہناں نے اک واری فیر اپنے اوسے عزم دا اظہار کیتا جیہڑا پنجاب ہاؤس ولوں ہر پنجابی سیوک نال ہمیشہ کیتا جاندا ہے۔ امین ملک دا ایس دنیا نوں جانا پنجابیاں لئی سب توں وڈا نقصان ہے۔ پنجاب ہاؤس ہر پنجابی سیوک دے واسطے اوہدے دروازے کھلے نیں۔ جیہڑا وی پنجابی دا کم کرنا چاہندا ہے، اوہدے واسطے پنجاب ہاؤس حاضر ہے۔ امین ملک ہوری اپنیاں کہانیاں وچ وی نویں نسل توں بڑے پرامید نظر آندے سن تے نویں پنجابی لکھاریاں وچوں اک ابھردا ہویا ناں رضوان اصغر بٹ the وی ہے، جنہاں نے امین ملک ہوراں دی وفات نوں نویں نسل دا نقصان آکھیا۔ امین ملک ہون، بابا نجمی ہون یا اس طرح دے ساڈے وڈے ادیب اور شاعر جیہڑے نیں، میرے جیہے نوجوان جیہڑے پنجابی تحریک نال جڑ رہے نیں یا پنجابی وچ اپنا فیوچر دیکھ رہے نیں، اوہناں واسطے اوہ بڑی وڈی اک بلیسنگ نیں۔ تے امین ملک صاحب ساڈے توں دور ہو گئے، میں سمجھنا کہ ایہہ ساڈا بڑا وڈا نقصان ہے، پنجاب دی یوتھ دا نقصان ہے۔ پنجابی صحافت نال جڑے اصغر علی چشتی ہوراں نے امین ملک ہوراں دے دل دی اوہ گل چیتے کروائی جیہڑی اوہناں نے اپنے آخری پاکستان دورے وچ دسی سی۔ میری کیونکہ اک ہی ملاقات ہوئی امین ملک صاحب دے نال جدوں اوہ آخری دفعہ پاکستان آئے سن، تے اس خواہش دا اظہار اوہناں نے خود کیتا سی، تے میرے خیال چ خواہش جیہڑی اوہناں دے نال ہی قبر دے وچ چلی گئی ہے، جیہڑی پوری نہیں ہو سکی۔ اوہناں نے آکھیا سی کہ مینوں چڑھدے پنجاب دے وچ بہت پڑھیا گیا، پر لہندے پنجاب چ مینوں اینا پڑھیا نہیں گیا۔ ایہہ ساڈے واسطے سوچن دا مقام ہے کہ امین ملک ورگے لکھاری نوں لہندے پنجاب دے وچ اسی لوکاں اونی زیادہ پذیرائی نہیں دتی یا اونا پڑھیا نہیں۔ اوتھے اوہ چھپدے وی رہے، اوتھے اوہناں نوں پڑھیا وی جاندا رہیا اور اوتھے اوہ بہت زیادہ مشہور وی ہوئے۔ تے باقی ایتھے گل ہوئی کڑتن دی کہ اوہ کوڑے سن۔ میرے خیال چ اوہ کوڑے نہیں سن، بلکہ اوہ سچے سن تے سچ مٹھا نہیں ہوندا۔ تقریب دے آخر تے صدر تقریب تے پنجابی دے منے پرمنے شاعر بابا نجمی ہوراں نے اپنے خطاب وچ پنجاب ہاؤس تے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں دیاں پنجابی سیوکاں لئی دتیاں جان والیاں خدمات نوں سلاہیا۔ ساڈا ایہہ پنجاب ہاؤس اور مدثر اقبال بٹ صاحب ایسے سجن نیں جیہڑے جیوندیاں وی یاد رکھدے نیں، پیار کردے نیں جیوندیاں نوں، لیکن اوہناں دے لوکاں سجناں دے جان توں بعد وی اوہناں نوں پیار دیندے نیں۔ ایہہ بڑی گل ہے کہ ملک امین صاحب جیہڑے کہ لندن چ آباد نیں، لیکن اوہناں دی یاد دے وچ اج پنجاب ہاؤس دے وچ اک تعزیتی اجلاس سمجھ لو یا اوہناں دی یاد وچ اک پروگرام کیتا جا رہیا۔ اج دا ایہہ اکٹھ اوہناں دی یاد وچ ہے تے میرا خیال ہے کہ اسی آئندہ وی اوہناں دا اکٹھ اوہناں دی جان توں بعد کردے رہواں گے، جس وچ ساڈے دانشور، جس طرح کہ اج کجھ لوک، سجن ساڈے بولے، ندیم صاحب، آصف صاحب، چشتی صاحب اور بٹ صاحب نے کجھ ایہہ پروگرام رکھ کے اوہناں نوں اج فیر اک وار لوکاں تک اپڑا دتا ہے۔ ایہہ بڑی خوشی دی گل ہے۔ سورج، چن تے تارے مردے جاندے نیں، شیشے دے لشکارے مردے جاندے نیں، تے کون پھڑے گا اس دھرتی دے سپاں نوں، جوگی تے ونجارے مردے جاندے۔ امین ملک ہوری اپنے ناول سانجھی ککھ وچ لکھدے نیں، مینوں ویلے دے بھانڈے اتے وقتاں دی ہنیری نے گوڈیاں بھرنے ڈیگ دتا اے۔ جنہاں بیڑیاں دا کوئی ملاح نہیں ہوندا، رب اوہناں نوں وی، سنیا اے، پار لا ای دیندا اے۔ ساڈی پنجابیاں دی دعا اے کہ رب امین ملک ہوراں دیاں اگلیاں منزلاں آسان کر کے اوہناں دی بیڑی پار لاوے۔ آمین۔